اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس پنڈال دے وچ تمام آون والے معزز مہماناں نوں خوش آمدید، اختر حسرت طرفوں السلام علیکم۔ شادی خانہ آبادی میرے چھوٹے ویر ملک طاہر آف دکھی، تہانوں تے میں اک اکٹھا ہون دا موقع، تمام شاعر حضرات، رستم جایا صاحب، ڈار صاحب، جتنے دوست تشریف فرما او، راہی صاحب، امیر سلطان صاحب، ضیاء الدین ضیاء صاحب، ملک شریف مرکھال صاحب، کھوڑا گروپ، سارے جتنے وی دوست بیٹھے ہو، فرداً فرداً ٹائم کوئی نہیں، میں تاں حاجی صاحب کن ماحول بناونا۔ تے تہاڈا میں تاں میزبان ہاں۔ بہرحال انشاءاللہ کوشش کریساں میں جیہڑی گل کریساں، کیونکہ اس جائی تے اسی آ کے ایڈے سن پیسے شیسے دی لوڑ کوئی نہیں، اگر گل دے لگے نا تاں نال بولنا ضرور ہے۔ جناب ساڈے علاقے دا گلوکار شبیر حیدر داد صاحب، دانو صاحب، بسم اللہ۔ میں چیک کر لیساں تہاڈی محبت، اگر کوئی دوست رہ گیا۔ پہلا شعر کہ چنگے پتر تاں ماں دیاں پیاراں دا نہیں بھلدے ہک ہک لحظہ۔ طوفان گروپ کھوڑا جی، بسم اللہ۔ چنگے پتر تاں ماں دیاں پیاراں دا نہیں بھلدے ہک ہک لحظہ۔ جیہڑی دیندی اے حسرت پتراں نوں روٹی روز پکا کے تازہ۔ واہ واہ۔ پر پیو جئی قیمتی ہستی دا کدے کیتا اے تاں اندازہ۔ ماں جنت ضرور اے، یاد رکھیں، پیو جنت دا ہے دروازہ۔ دروازہ۔ بسم اللہ۔ کیا بات۔ ملک عدنان بڈھائی، محبت ہو گئی جی۔ تاڑی مار نا۔ توں مار تاڑی اچی۔ پہلا دوہڑا، پہلے دوہڑے تے مینوں سمجھ لگ ویسی کہ میں کتنے منٹ سناونا۔ کہ بندے غیرت مند تکلیفاں دے چپ چاپ دیہاڑے کٹ ویندے۔ ہائے۔ بندے غیرت مند تکلیفاں دے، اے کھوڑے آلیا، بندے غیرت مند تکلیفاں دے چپ چاپ دیہاڑے کٹ ویندن۔ لجپال تاں مگر محبتاں دے، میں سنیا ہے نہراں کھٹ ویندن۔ او گالی آلیا۔ اور بدنسلی چیز تے خرچے کریے، ہاں، ارمان توں جگرے پھٹ ویندن۔ جیہڑے قلعے اتے حسرت زور مریندن، پڑے لگن دماتیاں پٹ ویندن۔ توں اے شال نہ دتی تاں میں گل تیرے نال وی کر لئی سی۔ جی، محبت ہو گئی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جیہڑا پڑھنا نا، ملک عدنان بڈھائی، محبت دا شکریہ، محبت ہو گئی بھائی جان۔ بسم اللہ۔ تھوڑا توجہ جی۔ ہائے، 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 ہائے۔ یار جیہڑے ستے پئے انہاں کان دوہڑا۔ شریف توجہ۔ ہتھ گڈیاں نال نہ اس دے ہوون جیہڑا سنگت دا پلہ چھوڑے۔ او گاڈی۔ ہائے۔ ہتھ گڈیاں نال نہ اس دے ہوون جیہڑا سنگت دا پلہ چھوڑے۔ بلوچ۔ او دکھ لگدے تروڑ کے یاری نوں کر یار ہکلا تھوڑے۔ ہائے۔ اور لکھ لعنت اے پیار دی کرکٹ دا، ہاں، جیہڑا وک کے پلہ چھوڑے۔ او بندہ اتنا سوہنا نہ ہووے کر ملک نوں جھلا چھوڑے۔ ہائے، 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 تاڑی جیہڑا نہیں پیا مریندا، شالا بڈ کے مر۔ زوردار تاڑیاں۔ مارو تاڑی او۔ بسم اللہ۔ دوہڑا چیک پئے کرے نا، گاڈی صاحب، 0 میٹر نواں۔ میچ جتا حسین۔ میرا دل انج آکھدا بھائی، اگر اس بندے دوہڑے تے بولے نہ بولے تاں بس میں آخری کر چھوڑیساں۔ مانی دھدڑے والا توجہ۔ دانو ہدو میں در چیک کر، توں دوہڑے چھوڑ، دوہڑا چیک کر۔ کہ او شبیر، ذرا سوچیں، چنگی طرح چت کے سوچیں۔ یار، اک وار لاؤ تاڑی، مزہ نہیں پیا۔ زوردار تاڑیاں، زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ میں پہلے دساں، بس میزبان آں، پیسے دی ضرورت نہیں، بولنے دی ضرورت ہے۔ ہائے۔ ذرا سوچیں، ضیاء صاحب، ذرا سوچیں، چنگی طرح چت کے سوچیں۔ کوئی ویر کڈھیندیاں واری، کوئی ویر کڈھیندیاں واری، نفعے گھاٹے حسرت ذہن اچ رکھیے، پڑ آپ بنڑیندیاں واری۔ تے پہلے پچھ لویں جرات کلیجے دی۔ اوئے ہوئے۔ توجہ، میری لین ضائع نہ کرائے۔ پہلے پچھ لویں یار، پہلے پچھ لویں جرات کلیجے توں، وٹ مچھاں نوں دیندیاں واری۔ او بندے تائیں جا جتیاں ہی بھل ویندے نے میدان چھڑیندیاں واری۔ ہائے، ہائے، ہائے اوئے، ہائے۔ مینوں مزہ نہیں آیا جتنا میں دوہڑا آکھاں، سارے تاڑی مارو۔ سارے رلا کے زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ بہت اچھے، بہت اچھے کاشی، بہت اچھے۔ شالا نہ دتیاں۔ ذرا سوچیں، چنگی طرح چت کے سوچیں۔ ذرا سوچیں، چنگی طرح چت کے سوچیں۔ بھائی اظہر، مہربانی۔ ذرا سوچ، بسم اللہ طوفان کرو۔ ذرا سوچیں، چنگی طرح چت کے سوچیں۔ او کوئی ویر کڈھیندیاں واری، نفعے گھاٹے حسرت ذہن اچ رکھیے، پڑ آپ بنڑیندیاں واری۔ واری۔ اور پہلے تک لویں جرات کلیجے دی، پہلے پچھ لویں جرات کلیجے توں، او وٹ مچھاں نوں دیندیاں واری۔ او بندے تیں جے جتیاں ہی بھل ویندے نے میدان چھڑیندیاں واری۔ ہائے۔ بسم اللہ۔ بہت اچھے، مہربانی سائیں، حوصلہ افزائی دا شکریہ، اللہ سلامت رکھے۔ جایا صاحب، توجہ صاحب۔ دوہڑا، توجہ کرنا جی، دوہڑا۔ صاحب، توجہ۔ ہائے، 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 تہانوں دوہڑا سنے کہ جج اگر نا کھبی سائیڈ آلے اچ تجربہ کار ہوون، جج اگر تجربہ کار ہوون، او سچ کوڑ نتار چھڑیندن۔ ہائے۔ سچ کوڑ نتار چھڑیندن۔ او سنگی نسلی حسرت مر ویندن، کتھے اپنے یار چھڑیندن۔ واہ واہ۔ تے ساری زندگی رل کے کھادے نوں۔ ہائے۔ او جویں نیز وثار چھڑیندن۔ ہائے۔ ایہہ کھا کے مال غریباں دا بندے مار نجار چھڑیندن۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ دوہڑا پڑھو نا ہک۔ سردار وقار جتوئی بلوچ، جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ سردار وقار جتوئی بلوچ۔ وقار جتوئی بلوچ۔ جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ ہائے جھنگ آلیا۔ تے جھنگ آلیا تے دوہڑا سنے تے نال دانوں توں وی سنے۔ ہائے۔ کیوں لیندا ہیں یار غریباں تے نت نت الزام بے تکے؟ جایا صاحب، کیوں لیندا ہیں یار غریباں تے نت نت الزام بے تکے؟ ہائے۔ تینوں حسرت کیوں مجبور کرے جداں رب دا جوڑ نہ ڈھکے؟ ہائے۔ جداں رب دا جوڑ نہ ڈھکے۔ تے حد ویکھ نہ مینڈیاں صبراں دی۔ صبراں دی۔ او میتھے رعب جما نہیں سکے۔ ہائے۔ او نت چھوڑن چھوڑن لائی رکھنا اے، پراں چھوڑ کے رولا مکے۔ ہائے، بابا میر سلطان اچھالا۔ بہت مہربانی سر، حوصلہ افزائی دا شکریہ۔ کاشو، او کاشو، ہن۔ بڑے اج جی۔ کہ ثقلین کیوں لیندا یار غریباں تے نت نت الزام بے تکے؟ ہائے۔ تینوں حسرت کیوں مجبور کرے جداں رب دا جوڑ نہ ڈھکے؟ ڈاڈو۔ تے حد ویکھ نہ مینڈے صبراں دی۔ ہاں۔ میتھے رعب جما نہیں سکے۔ نت چھوڑن چھوڑن لائی رکھدا اے، پراں چھوڑ جے رولا ہی مکے۔ مکے۔ تے بندے وقت دی، کھبی سائیڈ آلیو، تہاڈے کان دوہڑا۔ بندے وقت دی پھٹ توں کر باہندن، کسے یاراں نال مذاق اے۔ ضیاء توجہ۔ بندے بس یاراں نال مذاق اے۔ واہ واہ۔ زیدی صاحب، لقمان دا کم نہیں کر بہنا، بیماراں نال مذاق اے۔ واہ واہ۔ لقمان دا کم نہیں کر بہنا، بیماراں نال مذاق اے۔ اور لوے پکڑ تاں حسرت بن ویندن، او سرداراں نال مذاق اے۔ او ڈھگے رکھ کے مانگھے پئے ویندن، واہکاراں نال مذاق اے۔ ڈھگے رکھ کے مانگھے پئے ویندن، واہکاراں نال مذاق اے۔ صرف دو دوہڑے ہور جی، مینوں پتہ ٹائم لیٹ ہو گیا، پہلے زیادہ ٹائم شاعر گھنے رہے، انشاءاللہ میں زیادہ ٹائم نہ گھنساں۔ ساڈے حاجی صاحب، میں 3 منٹ سی 4 پڑھدا پیاں۔ جنہاں منا منا گھنٹہ ہی پڑھا، انہاں تے وی کوئی اعتراض نہیں کیتا۔ ہائے۔ اسی 8 بجے سٹیج تے بیٹھے، سویر ہو گئی۔ ہائے، تاڑی رلا کے زوردار۔ کہ ساڈے نال نصیب دے جھگڑے بن گئے، نہ پار تے نہ اروار دے رہے۔ واہ واہ۔ اظہر جابا، ساڈے نال نصیب دے جھگڑے بن گئے، نہ پار تے نہ اروار دے رہے، نہ قابل سنگت دے تختاں دے، نہ قابل وکن بازار دے رہے۔ واہ واہ۔ اور ساڈے نال مقابلے سجناں نال ہے، نہ جیت دے رہے، نہ ہار دے رہے۔ انج حسرت وقت بھوالیاں دتیاں، نہ گھر دے رہے، نہ باہر دے رہے۔ نہ باہر دے رہے۔ بسم اللہ۔ تاڑی میں مارنی یا تساں؟ ہائے۔ مہربانی بھائی شریف۔ ہاں دیکھنا جی کہ اگ لائی اے نہیں حسرت ایہو جہی شے نوں جیہڑی شرم دیوا کے لبھے۔ ہائے۔ او گاڈی دوہڑے تائیں مزہ آیا سارے یار دوست۔ اگ لائی اے حسرت ایہو جہی شے نوں، او جیہڑی شرم دیوا کے لبھے، او جیہڑی بھرم دی چٹی چادر تے 100 داغ لوا کے لبھے۔ تے کوڑ آلیا دس اس جنیائی دا کے فائدہ؟ کے فائدہ؟ او جیہڑی عزت بچا کے لبھے، لکھ لعنت ایہو جہی شہرت تے جیہڑی پیو پرنوا کے لبھے۔ ہائے، تاڑی، تاڑی رلا کے۔ کاشی مار تاڑی۔ بڑے عرصے بعد نظری تھلے آیا ایں۔ شالا نہ دتیوں تے رولے، جیویں میڈا ذہن اج پٹرول تے۔ موڑا کھائیں، تاڑی مار تاں آکھیساں۔ تاڑی تے یار کوئی مل نہیں۔ اگ لائی اے حسرت ایہو جہی شے نوں، جیہڑی شرم دیوا کے لبھے، جیہڑی بھرم دی چٹی چادر تے 100 داغ لوا کے لبھے۔ وقاری۔ اور دسو اس جنیائی دا کے فائدہ؟ او جیہڑی عزت ونجا کے لبھے۔ ہائے۔ لکھ لعنت ایہو جہی شہرت تے جیہڑی پیو پرنوا کے لبھے۔ جی، جی، جی۔ دانو چکوالیا۔ ہیں؟ چوہدری بلال میکن، میری جان، ہال پیرس فرانس، جناب واسطے اک دوہڑا پڑھو جی۔ دوہڑے تے توجہ، بسم اللہ۔ بھائی جان محبت دا شکریہ۔ رستم جایا تے دوہڑا فرانس آلے سنے کہ یار ساری عوام توجہ کہ اساں کملے آں ٹاٹ تے مخمل دے، انجے جوڑ پیوند پئے کیتے۔ واہ واہ۔ او سمجھایا یار دوہڑیا، اساں کملے آں ٹاٹ تے مخمل دے، انجے جوڑ پیوند پئے کیتے، انجے نعرے کوڑیاں سنگتاں دے سرعام بلند پئے کیتے۔ اور میرے دل میری سوچ تے قبضے کر کے، ہائے، ان لوک پسند پئے کیتے۔ او جنہاں سنگت دے حسرت مسئلیاں دی ساری زندگی کند پئے کیتے۔ چوہدری بلال میکن صاحب، ہال پیرس فرانس۔ سر مہربانی۔ رستم علی جایا صاحب، مٹھو تلال ڈار۔ اک دوہڑا میرے ویر شمی اٹک۔ ہائے۔ جناب دے کان دوہڑا۔ رلا کے تاڑی مارو۔ زوردار تاڑی ہونی چاہیدی اے۔ فخر کھوڑ ضلع اٹک جانو، لو you. ہائے۔ شمیاں ٹکا لیا۔ ہائے۔ تے میری منت اے، فوٹو باہر نہ چھوڑیں، میں حسرت نال چھکا کے۔ ہائے۔ او شمیاں ٹکا لیا، میری منت اے، فوٹو باہر نہ چھوڑیں۔ کاشو۔ میں حسرت نال چھکا کے۔ ہائے۔ میری سنگت دے کان دعائیں پیاں منگیاں، گل ساوے چولے پا کے۔ تے اساں پیار توں دتے ہن منتیاں نوں، او منتاں دے ٹکر پکا کے۔ ہائے۔ او جایا ویکھ تاں سہی درباراں تے اسیں کھلے آں جھولیاں چا کے۔ بسم اللہ، بسم اللہ۔ حوصلہ سائیں، حوصلہ۔ علی حمزہ، علی حمزہ ممتاز جناب دے کان دوہڑا۔ ایہہ دوہڑا جی۔ پڑھ کے نا۔ کہ ڈار صاحب، میری راجہ بلال۔ راجہ بلال صاحب، جناب دے کان دوہڑا کہ میری منت اے، فوٹو پاڑ نہ چھوڑیں، میں حسرت نال چھکا کے۔ چھکا کے۔ یار، کوئی مل تاڑ کے تے لگدا پیا۔ او میری منت اے، اجے تک کجھ نہیں، میں دوہڑا تاں سنایا وی کوئی نہیں۔ راجہ بلال صاحب، میری منت اے، فوٹو پاڑ نہ چھوڑیں، میں حسرت نال چھکا کے۔ ہائے۔ او تیری سنگت دے کان دعائیں پیاں منگیاں، گل ساوے چولے پا کے۔ آؤ گالی آلیا۔ اساں پیار توں دتے ہن منگتیاں نوں۔ ہاں۔ منتاں دے ٹکر پکا کے۔ اچھا۔ آ ویکھ تاں سہی درباراں تے اسیں کھلے آں جھولیاں چا کے۔ ہائے۔ تاڑی اونج نہ مارے تے شالا پھٹے۔ جناب دے کان دوہڑا۔ تے بھائی میرا چھوٹا عزیز آیا، دوہڑے دی فرمائش کرن، 0 میٹر دوہڑا جی۔ ان ٹچ۔ پہلی واری سٹیج تے میں پڑھنا۔ اوہو۔ علی حمزہ ممتاز، او تیری، او چھٹ گئی اے چوک غریباں توں، میرے رلن دے کان دعائیں کر۔ دعائیں کر۔ او تیری چھٹ گئی اے چوک غریباں توں، میرے رلن دے کان دعائیں کر۔ بے شک کر۔ او میڈی خیر اے حسرت روسیاں دے، پیا چرچے توں حب دائیں کر۔ رم جھم۔ نہ ملن دی اول تاں ضد نہ کر۔ ہائے۔ او ممتاز، نہ ملن دی اول تاں ضد نہ کر۔ ضد کر تاں مردیاں تائیں کر۔ ہاں۔ او میتھوں منت جناب دی نہیں ہوندی، اے نخرے ہور کدائیں کر۔ ہائے۔ ہائے۔ ہائے، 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 پتہ نہیں کے پئے سندے ہو تاڑیاں۔ شبیر توں مار جا۔ کوئی نہ مارے، شبیر در تے مارے نا۔ شبیر تو دیکھے گا۔ دوہڑا سننا اشارے والا دی۔ سارے یار دوست توجہ دوہڑے تے۔ نال میں در تکھے۔ عدیل کے سنگی رسے نہ غریب۔ او جھایا تاں وڈیاں لوکاں میلے رسن دے متے کدے نہیں۔ کدے نہیں، بلوچا۔ سمجھ آنی پئی نے تاں۔ جھنگ آلیا۔ سنگی رسن غریب تاں وڈیاں لوکاں۔ آہا۔ میلے رسن دے متے کدے نہیں۔ او جیہڑے ڈردن لج دیاں پہڑیاں توں، او اپنے اتے کدے نہیں۔ او اپنے اتے کدے نہیں۔ لجپال۔ سنگی رسن غریب تے وڈیاں لوکاں، میلے رسن دے متے کدے نہیں۔ تے لگے جوڑ تاں حسرت میں۔ بھائی، ہک سیکنڈ۔ سنگی رسن غریب، عدیل بھائی، سنگی رسن غریب تے وڈیاں لوکاں، شبیر صاحب، میلے رسن دے متے کدے نہیں۔ تے جیہڑے ڈردن لج دیاں پہڑیاں توں، او اپنے اتے کدے نہیں۔ تے چنگے یار دی عزت، چنگے یار دی، چنگے یار دی عزت دے پردے رکھدن۔ چنگے یار دی عزت دے پہرے دیندن۔ بندے نسلی ستے کدی نہیں۔ جھایا دھاڑے شیر تاں حسرت مل پاندن، بھونکے پرت کے کتے کدی نہیں۔ ہک دوہڑا اواڑ ایکسپریس کوڑا۔ اواڑ ایکسپریس کوڑا آکھو جی، انہاں دی نذر۔ جی، اواڑ ایکسپریس کوڑا کہ لجپال تے حسرتاں نیچاں دے، اوئے بن یار تجربے میں کیتے۔ اواڑ صاحب توجہ۔ آہا۔ میں جان جایا صاحب نیچاں دا وی سنگی بنیو تے لجپالاں دا وی، فرق کیا ہونا۔ کوڑے آلیا کہ لجپال تے حسرت نیچاں دے، بن یار تجربے میں کیتے۔ آہا۔ کدے نیچ نہ اپنے بنیاں تے ٹھائیں مار تجربے میں کیتے۔ ہائے۔ تے مت سمجھے نمک پلیتاں دے، دوئے چار تجربے میں کیتے۔ اے میں دھپ تے چٹے نہیں کیتے، 100 وار تجربے میں کیتے۔ سیکنڈ لاسٹ دوہڑا جی، بلال آف للہ جناب دے کان دوہڑا کہ نہ دتی کر جھڑک غریباں نوں۔ نہ دتی کر۔ کاشو۔ مجبور وی عاشق ہوندے۔ مجبور وی عاشق ہوندے۔ اوئے نہ دتی کر جھڑک غریباں نوں۔ بلال آف للہ، نہ دتی کر جھڑک غریباں نوں، مجبور وی عاشق ہوندے۔ ہوندے کئی گمنام زمانے تے مشہور وی عاشق ہوندے۔ تے کئی یار دے حسرت نیڑے ہوندے، کئی دور وی عاشق ہوندے۔ گاڈی نہیں ورثہ صرف امیراں دا، مزدور وی عاشق ہوندے۔ دل ہر انسان چ ہے نا۔ جی، آخری دوہڑا جناب ملک عدنان بڈھائی، اس دی فرمائش تے مرحوم شاہد شکرکوٹی دے نام کہ ہائی شکرکوٹ اچ بہوں دنیا جداں ہویا یار جنازہ۔ واہ واہ۔ ہائی شکرکوٹ اچ بہوں دنیا جداں ہویا یار جنازہ۔ ملک شاہد دیاں چنگیائیاں دا لوکاں کیتا ہے تاں اندازہ۔ تے نہیں دسن دے قابل کے دسیے، جویں گزرے ہک ہک لحظہ۔ ساری زندگی حسرت نہیں لانا، انج کر گیا بند دروازہ۔ اور شاہد صاحب دی یاد وچ کہ توں تاں سئیں پیو چٹیاں چادراں گھن کے پریشان سنگتی جو تک ونج، جیہڑا خود پیا گڑدا ہے ہر ویلے اکھیاں چوں واہندا کھوہ تک ونج۔ تے جیہڑا خود پیا گڑدا ہے ہر ویلے اکھیاں چوں واہندا کھوہ تک ونج، کیویں دکھاں دی لالی گھن کے چڑھدا ہے دیوں حسرت کان تلو تک ونج۔ اوئے بت اجن وی ڈلدا ای راہواں تے، میرا ہسڑا ہسڑا روح تک ونج۔ راسب توقیر فخر رکن۔ جی ٹھیک۔ جی ٹھیک ہے جناب۔ حسرت صاحب۔ راسب توقیر فخر رکن۔ راسب توقیر فخر رکن۔ ہک شعر میں بھائی پڑھ لواں۔ جی پڑھ لو۔ کہ ہک شعر کہ اوہدے تذکرے، خادم صاحب، کہ اوہدے تذکرے عرش تے ہوندے رہے، بھاویں وسدا آپ زمین تے ہا۔ ہر جبر نوں ہس کے سہہ ویندا، اوہدا اپنا دل تسکین تے ہا۔ اور او خادم ختم نبوت دا، اوہدا ذہن ذہین یقین تے ہا۔ لبیک دے حسرت نعریاں تے ہر بشر اوہدی آمین تے ہا۔ اوہدے ویکھ کے سچیاں جذبیاں نوں گستاخ نبی دا ہر گیا ہے۔ انج مسئلہ ختم نبوت دا بابا خادم واضح کر گیا ہے۔ جیہڑا حد آزمائشاں دی ویہدا رہیا، اوہدی بے نیازی دی کیا بات ہے۔ جیہڑا سر بلند ہا زمانے اتے، اوہدے سر دی بازی دی کیا بات ہے۔ اور جس سجدے نوں لما کرا چھوڑیا، کربلا دے نمازی دی کیا بات ہے۔ جتھے لجپالی آ کے ختم ہو گئی، سوہنے لجپال غازی دی کیا بات ہے۔ جیہڑا مولا علی دا نوکر سدیسی، اوہدے مکھ تے حسرت بے چینی نہ راہسی۔ جیہڑا بغض پاکاں دے رکھیسی، یزیدی تاں ہوسی، حسینی نہ ہوسی۔ جی جناب، جی میاں صاحب، کہ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے سردار جے تکڑے ہوندے۔ آہا۔ کھس لیندے داد زمانے توں فنکار جے تکڑے۔ دشمن حسرت جھل لیندن۔ سنگی چار جے تکڑے ہوندن، کسے ٹھگے دی چنگا بھلا کم کر ویندن۔ واہ کار جے ترگڑے ہوندن۔ راسب توقیر آف رکن۔ جی، آخری شعر۔ راسب توقیر آف رکن۔ جناب دی نظر دوہڑا، دوہڑے تے توجہ۔ یار، میرا دل نے وعدہ 0 میٹر پڑھاں چا۔ راسب توقیر آف رکن۔ گاڈی ہدوں توجہ۔ راسب صاحب، کہ آزمائش دے نا جھکھڑ بے شک پئے آون۔ واہ واہ۔ آزمائش دے جھکھڑ بے شک پئے آون۔ او ڈیوے سنگت دے بال کے رکھے کر۔ ہائے۔ احسان کمینے لوکاں دے سروں اپنے ٹال کے رکھے کر۔ اور چڑی ماردے نہیں، چڑی ماردے نہیں شاہیناں دے بچے حسرت پال کے رکھے کر۔ او جداں تھڑکیے منہ دے بھار ڈھہیندا اے، ذرا پیر سنبھال کے رکھے کر۔